اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایس ویلے اسی لاہور شہر وچ تیز گھر بھائی محمد حنیف حکیم دی رہائش گاہ وچ بیٹھے ہاں۔ اوہناں دی مہربانی، اوہناں یاد کیتا، دعوت پکی سی۔ تو اک سبب ہوندا ہے نا۔ ہاں جی۔ ہر چیز دا شاہ جی سبب ہے نا۔ بالکل جی، بالکل، بالکل۔ بندے دے آؤن دا دنیا تے سبب، جان دا سبب، دنیا دے اتے رہ کے اوہدی معاملات دے سبب نیں۔ ایہہ وی اک ملاقات دا سبب بن گیا ہے۔ تے آہ سینٹر وچ حکیم صاحب آپ بیٹھے نیں، نال شاہ صاحب نیں، اوہناں دی وی بڑی بڑی مہربانی جنہاں ٹائم کڈھ کے تے دیدار دتا آ کے۔ حاجی ہوری نیں لالے موسے توں، حاجی نیاز صاحب نیں پانڈوکیاں توں۔ ملک غلام حسن نیں مومن پورے توں ساڈے نال۔ آ تھوڑی جیہی امداد کریو تسی، اوہ جیہڑے رہ گئے نیں تعارف آ، اوہناں دے تعارف کراؤ۔ حبیب صاحب، شاہد صاحب، کیونکہ میں ساریاں بندیاں دا جانو تے نہیں، فیر پتہ لگے تے فیر ہوندا نا بھئی آہ فلانا ہے، فلانا ہے۔ ایہہ چھوٹے بھائی نیں حکیم صاحب دے، تے نال میاں صاحب ہوری نیں۔ تے اس محفل دا آغاز جیہڑا ہے، اوہ شاہ صاحب کرن دے، کیونکہ اج شاہ صاحب دے اسی، ہاں۔ تے چلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ قسمت دے سودے نیں، قسمت دیاں گلاں نیں کہ مینوں رات دا بخار وی سی، لیکن میں صرف دیدار چوہدری صاحب واسطے، چوہدری احسان وڑائچ صاحب دے دیدار واسطے اور حکیم محمد حنیف صاحب دے تیز گڑھ میرا آؤنا جیہڑا ہے، ایہہ خالق ولوں سی، اک سبب لگنا سی تے میں آؤنا سی۔ کیا بات۔ تے اج میرے تے اتے ذمہ داری وی ایسی ایہناں نے پا تی کہ اج میں ہر واری میری کوشش ہوندی سی کہ چوہدری صاحب محفل دا آغاز کرن، لیکن اج چوہدری صاحب نے مینوں کہیا ہے کہ شاہ صاحب، تسی اس محفل دا آغاز کرنا ہے۔ تو میں جناب دے اگے آغاز کراں گا۔ میں تعریف اس مالک دی کرن کروان لگا، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ کیا بات۔ میں تعریف اس مالک دی کرن کروان لگا، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ دتا بھیت پروانیاں سڑن لگیا، نوری شمع لکھ پردیاں لکدی نہیں۔ کیوں نہ شاخ و شجر تھی جائے کٹی، تیرا ناں سن کے جیہڑی جھکدی نہیں۔ تیرا کھاواں تیرے کراں شکوے، روزی پھیر نکارے دی رکدی نہیں۔ بے مثل تے لامحدود مولا، بندے مک جاندے صفت مکدی نہیں۔ کیا بات۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ بسم اللہ جی۔ بسم اللہ جی، چوہدری صاحب۔ تو سخن وچ میں گل کراں گا، پہلے اساں آسمان نال نہیں کیتی۔ میں اس وقت دی گل کرن لگا جس ویلے مینوں غسل دے دتا جائے گا، کفن پہنا دتا جائے گا، میرے اتے چادر پا دتی جائے گی، پھل برسدے ہون گے اور میرا رستہ جیہڑا ہے، میرا سفر جیہڑا قبر دی طرف اپنے آخری مقام نوں ہووے گا۔ تے میں لکھیا، لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ او ونج کر کے حرص تے لالچاں دے، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ سبحان اللہ۔ ونج کر کے حرص تے لالچاں دا، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں۔ ایہہ جیہڑی کھبے پاسے ٹھک ٹھک وجن ڈئی اے۔ رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، لیکھا دین لئی اوہدے دربار چلے۔ او بلھے وارث دا پڑھ کلام رفاقت، اسی محفلاں دی وی چھڈ بہار چلے۔ تو میں ہن جناب گزارش کراں گا چوہدری صاحب اگے، میں آغاز کر دتا ہے۔ ویکھو جی، آغاز دائم صاحب دی رباعی توں ہویا ہے۔ بسم اللہ۔ تے اسی وی جواب جیہڑا ہے، اوہ دائم صاحب دی رباعی نال دیاں گے، کیونکہ اوہناں اللہ پاک اگے عاجزی نال دعا منگی ہے۔ تے اوہ کیہڑی منگی ہے؟ بسم اللہ۔ میرے پاپ نہ صاحبا کریں ننگے، کوئی میں ورگا کج مج وی نہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ایس کوڑ مکان فنا اندر رہن کل وی نہیں تے اج وی نہیں۔ بسم اللہ۔ تے چارے کنیاں مالکا عین خالی، او کوئی ناز نخرہ سج دج وی نہیں۔ کیویں روڑھ پتھر روڑھاں دانیاں تیں، میرے آتھر فان دا چھج وی نہیں۔ واہ، واہ۔ تے دنیا دین اندر تیرے باجھ مولا، پردہ بندے دا سکدا کج وی نہیں۔ تے نہ کوئی زندگی دا میں قدر جاتا۔ واہ، واہ۔ سنی موت دے شیر دی گج وی نہیں۔ تے جے میں وچ گناہ مشہور ہویا، تیرے فضل جیہا کدھرے وج وی نہیں۔ آیا منہ کالا لے کے بوہے تیرے، میں ورگا کوئی ہور نلج وی نہیں۔ تے اللہ پاک دے بعد رسول عربی، او کسے دائم دی رکھنی لج وی نہیں۔ تے الف اے صاحب نے تے کمال ہی کر دتی اج۔ الف سفنا بے باگ دا ہوویجے سیر کرنا، تے پہلو یار بن جا ایہناں مالیاں دا، بن کے یار تے وڑ جائیں باغ اندر۔ ہو تے پتہ لگ جائے گا پتر ڈالیاں دا۔ تے ونگاں پاؤن دا جے کر شوق ہووی، تے گھر ڈھونڈ جا کے ونگاں والیاں دا، جا لبھ دکان کملیا سنیاریاں دی۔ او تے چا شوق تینوں بندے والیاں دا۔ تے بول اپنے رکھ سنبھال کے توں، تے تینوں پتہ نہیں او راتاں جیہڑیاں قبر چ آؤنیاں نیں۔ بول اپنے رکھ سنبھال کے توں، تے تینوں خبر نہیں او راتاں کالیاں دا۔ میر علی توں بن کے امیر علی درگاہ وچ پیش ہونا ای۔ ہو تے پتہ لگ جائے گا عمراں گالیاں دا۔ چوہدری صاحب جی۔ تے مومن سمجھ مولا مینوں او بری کر دے۔ تے کسے کافر تھیں میرا او ناں لے کے قبضہ دوواں جہاناں تے کراں گا میں۔ او تے تیرے پیراں وچ مانگ وی تھاں لے کے۔ تے ہیراں سوہنیاں سسیاں او دھسیاں نیں، تے کی کرنی اے بہشتاں دی چھاں لے کے۔ ہیر ہو گئی حضور منظور دائم، تے رانجھے مست قلندر دا ناں لاگے۔ تے دال دنیا فنا دے وچ آ کے، تے اساں مالکا بڑے تیرے رنگ ڈٹھے، جتھے ہوں دی دھوں نہ کرے کوئی، تے اسی او دربار وی منگ ڈٹھے۔ جناب آقا محمد مصطفیٰ دے جیہڑے براہمن گیا نا اولاد لین واسطے، جس لے ویکھیا تے اوتھے صحابہ کرام وی اچا نہیں سن بولدے تے کسے دی جرأت نہیں، تے اوہنے کہیا، میں تے اولاد منگنی، تے اچا استغاثہ کر کے۔ تے او آہندے نے، جتھے ہوں دی دھوں نہ کرے کوئی، تے اساں او دربار وی منگ ڈٹھے، نشہ نام دا رہ گیا کتے ورلا، تے اٹھے پہری گھوٹ دے ایہہ بھنگ ڈٹھے۔ تے گدی والیاں دی نفس نے مت ماری، تے روضے نال نشان نے او ٹنگ ڈٹھے۔ پیر بہار شاہ تے ثابت شاہ ورگے، تے نال نفس دے کردے جنگ ڈٹھے۔ امیر علی توں بن کے بھار بیٹھے، تے چووے سیداں جاندے تیرے اے سنگ ڈٹھے۔ ماشاءاللہ۔ تے رانجھا تخت آزاریوں جھنگ آیا، او ور اپنا لیا پچھان جٹی، بیلے ونجھلی مجھیاں کوک پائی۔ اک مک ہوئے جٹ نال جٹی، تے وچ کھیڑیاں دشمناں او رہ کے وی، تے رہیا اپنا آپ سنبھال جٹی۔ مارے عشق دا جٹ جٹ دائم، رانجھا جٹ دے ہیر سیال جٹی۔ تے یارو جگ دے وچ مشہور ہو گئی، تے ہیر ترک کیتا ڈھڈوں کھیڑیاں نوں، متھا تک مدینے نوں، متھا تخت ہزارے نوں ٹیکدی اے، تے اگ لاؤندی اے سیدے دیاں سہریاں نوں۔ تے تیرے نالوں تے بندیا ہیر چنگی، تے چھڈ بیٹھی آ جھگڑیاں جھیڑیاں نوں۔ سردار او جھنگ دے رہن والی، تے کعبہ جاندی آ محمد دے ویہڑیاں نوں۔ کیا باتاں نیں، کیا باتاں نیں۔ شاہ جی، سوہنی جس ویلے کچا گھڑا لے کے ٹھلن لگی اے نا، جی جی، تے پتہ تے اوہنوں ہے سی کچا اے۔ ہاں جی، ہاں جی۔ پر اوہ ایتھے اک گل کردی اے، سوہنی آہندی اے، خواجہ خضر دے کرامیں او کیوں ترلے، تے آپے میل سی جیہڑا وچھوڑدا اے۔ مصر شہر وچ نیل دریا وڑ گئے، اوتھے بیڑیاں رہیا تروڑدا اے۔ تے ایویں کندھاں اسار کے باجھ محنت، او نازک پھل رنگین مروڑدا اے۔ دائم حکمت دے محرم نہیں اک منی، تے بول بول موسیٰ رہیا اوڑھدا اے۔ تے ایتھے صدق یقین دے اوئے پار بیڑے، تے گل جاندے جان پچھان والے، لنگھن پار مسکین بیاس ایتھے، تے ڈب جان گے مان تران والے۔ تے سر چکیاں جتیاں، داتا ماریاں نہیں، سر چکیاں جتیاں پیندیاں نیں، تے جت جان گے دھون نوان والے۔ عظمت بھلیاں دی ہوندی بھل نہیں جے، تے پچھے خصم جے ہون بچان والے۔ کیا باتاں نیں، کیا باتاں نیں۔ بسم اللہ چوہدری صاحب۔ تے جاویں چیر پاڑ او مصیبتاں دے۔ چون ماری چوہدری صاحب نے۔ تے جے توں یار دا وصل ضرور کرنا۔ ضرور کرنا، پانڈا خودی غرور تکبر دا، تے سٹ صبر دی مار کے چور کرنا۔ تے توڑ تک جے دسیوئی او شک ماسا، تے خصماں تک دروازیوں دور کرنا۔ سرمے وانگ جے رڑک نہ رہی عظمت، او تدوں یار نے نظر منظور کرنا۔ لو جی، فیر جوڑ دئیے۔ تے قابو اوہناں دے اج توں چڑھن لگوں، تے جیہڑے پرکھدے کچیاں پکیاں نوں، پہلوں چاڑھ بھٹھی بھٹھا بالدے نیں، تے فیر کڈھ ویکھن جھوٹے سچیاں نوں۔ تے پلے تروڑ تے پکے پالی جوڑن، تے سکی ماں جو سانبھدی او بچیاں نوں۔ عظمت ڈھاک معشوق دی اوہ مانے، تے جیہڑا سر جھلے لانبو مچیاں نوں۔ تے جے توں ساقی دے در تے او نہیں آیا، تے فیر توں کی جانے او سرخ مے کی اے۔ آویں رند بن کے لگے پتہ تینوں، تے ایتھوں کی حاصل ایتھے کی اے۔ واہ، واہ۔ تے پوری لئی اے جنہاں قلندری دی، اوہناں اگے سکندری شے کی اے۔ قلبی تار سردار جے کس لئیے، او لگے پتہ مڑ عشق دی لگی اے۔ تے تختاں والیا عاشقا بدبختا، تے دھکے کھاون لئی تیار ہو جا۔ گجرات وچ والیا بلخ دیا، تے کوڑے چاون لئی اوئے تیار ہو جا۔ حکمران شہزادے یا خط رن، حکمران شہزادے یا خط رن، رنگ لاونے لئی تیار ہو جا۔ عظمت واگراں کھٹیاں روڑھ کے تے سروں جاونے لئی تیار ہو جا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔